تے تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹ آ۔ ہٹ آ۔ واہ، واہ، واہ۔ توجہ جی، توجہ۔ ہٹ آ۔ تینوں ٹردیاں واری آکھیا نا۔ جیو۔ شکریہ ملک خضر حیات صاحب۔ بس، احساس کے انداز بدل جاتے ہیں، ورنہ آنچل بھی اسی تار سے بنتا ہے کفن بھی۔ دیو۔ میں مڑ وی تابعدار۔ سائیں، تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹ آ۔ ہٹ آ۔ او میتھوں نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبراسیں۔ ہٹ آ۔ ہٹ آ تے منہ ویکھ کے قاسم شیشے وچ۔ واہ واہ۔ کدی خود شرماسیں۔ ہٹ آ۔ ہٹ آ، مینوں مگروں بھجن دی عادت نہیں، میرا چن پچھتاسیں۔ میرا چن پچھتاسیں، ہٹ آ۔ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ سائیں، تینوں ٹردیاں واری آکھیا نا۔ جیو۔ وت ول نہ آسیں ہٹ آ۔ ہٹ آ۔ میتھوں نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبراسیں ہٹ آ۔ ہٹ آ۔ تے منہ ویکھ کے قاسم شیشے وچ۔ جیو۔ کدی خود شرماسیں۔ ہٹ آ۔ ہٹ آ، مینوں مگروں بھجن دی عادت نہیں، میرا چن پچھتاسیں۔ میرا چن پچھتاسیں، ہٹ آ۔ میرا چن پچھتاسیں۔ بندے پچھاں ویندن بئی کینوں آہدا کھلا۔ میرا چن پچھتاسیں، ہٹ آ۔ اور سائیں، اپنے فن نال ایمانداری کرنی چاہیدی اے۔ پڑھے بندہ تاں بڑی جے پڑھے نا جی۔ کیوں جی؟ او اک شعر، دو دوہڑے مینوں یاد آ گئے جی۔ ایتھے دو واری او بچہ آیا، فرمائش کر گیا۔ سائیں، ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا۔ بندہ نت نہ ایویں ناشکری نہ کیتی رکھے۔ ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا۔ واہ واہ۔ کیہو جیہا؟ ساڈا جدن وی دل گھبرانا۔ اچھا۔ آ ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دینہہ سجن دے گھر ونج لاہنا۔ گھر ونج لاہنا۔ واہ واہ۔ ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دینہہ سجن دے گھر ونج لاہنا، تے انہاں گھر دے تاک نہ بند کرنے۔ جیو۔ پہلے رستے مل کے بہنا۔ بہنا، ہک دوئے دے قاسم ہتھ نپ کے سئے چر تائیں چمدیاں۔ سئے چر تائیں چمدیاں رہنا۔ زوردار تاڑی سناؤ جناب، زوردار تاڑیاں۔ ہک دوئے دے قاسم ہتھ نپ کے سئے چر تائیں، مہربانی سائیں۔ شکریہ حافظ ملک شعیب صاحب۔ چمدیاں رہنا۔ اور سائیں توجہ کریا، او جیہڑا ہتھ چمن والا بندہ ہی، ہک وقت آیا، وقت بدل جاندے بندیاں تے۔ ہک ایسا وقت آیا، او ہتھ چمن والا نا، پر او ولا کے ٹپن لگا۔ دوہڑے تے توجہ چاہساں بھائی۔ او ہتھ چمن والا بندہ نا، پر او ولا کے ٹپن لگا۔ تے اونوں آہندا کی اے؟ اونوں سد کے آہندا اے، آہندا اے، او پاسا وٹ کے لنگھنا ایں، خیر تاں ای؟ آہا۔ ملک زاہر پتوکا صاحب، توجہ۔ پاسا وٹ کے لنگھنا ایں، خیر تاں ای؟ مینوں سجن سنجان، میں کون آں؟ کون آں؟ میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان، میں کون آں؟ واہ واہ۔ میرے وسدے دور دا چیتا کر۔ اچھا۔ نبھے وقت پہچان، میں کون آں؟ جیو۔ تیری سنگت دا قاسم کتبہ ہاں۔ اچھا۔ نہ بن انجان، میں کون آں؟ کون آں؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں اج تیرے کان میں کون آں؟ زوردار تاڑیاں ہونیاں چاہیدیاں جناب، زوردار۔ شکریہ بانی مشاعرہ چاچو ملک فدا حسین صاحب، ڈاکٹر ملک فاروق صاحب، ملک امجد حسین صاحب، ماشاءاللہ۔ حافظ عمران سیالوی صاحب، خوش آمدید آکھدے ہیں جی۔ توکل بر خدا رکھنا، غزل دے دو شعر پڑھدا پیا بچے دی فرمائش تے۔ توکل بر خدا رکھنا تے نیت نوں صفا رکھنا۔ میں سجناں لئی وفا رکھنا، شریکاں لئی انا رکھنا۔ شریکاں لئی انا رکھنا۔ زوردار تاڑی سناؤ جناب، زوردار تاڑیاں۔ واہ، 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 واہ۔ توکل بر خدا رکھنا تے نیت نوں صفا رکھنا۔ میں سجناں لئی وفا رکھنا، شریکاں لئی انا رکھنا۔ تیرا یوسف جے وکیا ہا، زمانہ بھل وی نہیں سکیا۔ میرے مالک نہ رنج ہوویں، میں وی کجھ بھرا رکھنا۔ میں وی کجھ وی بھرا رکھنا۔ واہ، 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 ماشاءاللہ، کلوان صاحب کیا کہنے۔ میرے مالک نہ رنج ہوویں، میں وی کجھ بھرا رکھنا۔ اور سائیں، تیرے در تائیں میرا اپڑن میری غربت توں بھارا ہے۔ واہ واہ۔ تیرے در تائیں میرا اپڑن میری غربت توں بھارا ہے۔ بھارا ہے۔ جے توں آویں تاں بسم اللہ، میں راہواں نوں سجا رکھنا۔ میں راہواں نوں سجا رکھنا۔ واہ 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 واہ۔ تیرے در تائیں میرا اپڑن میری غربت توں بھارا ہے۔ واہ واہ۔ جے توں آویں۔ اچھا، ہن دو شعر مڑ غزل دے میری مرضی دے وی سن لو۔ پکھو آہندا، جداں پر ہن اڈن دا شوق وی ہا، اوداں آہندا ہاں فریاد نہ کر۔ واہ واہ، واہ واہ۔ جداں پر ہن اڈن دا شوق وی ہا۔ اچھا۔ اوداں آہندا ہاں فریاد نہ کر۔ اوئے ہن دے کے حکم اڈاریاں دے، میرے پچھلے ڈنگ برباد نہ کر۔ برباد نہ کر۔ ہن دے کے حکم اڈاریاں دے، میرے پچھلے ڈنگ برباد نہ کر، تے نہ او قاسم رنگ، نہ او سگویں سنگ۔ واہ واہ۔ جنہاں نال اڑدے ہاسے۔ نہ او قاسم رنگ، نہ او سگویں سنگ، میتھے ایڈا ظلم صیاد نہ کر۔ نہ کھول دروازے پنجرے دے، نہ رب دئی میں آزاد نہ کر۔ نہ رب دئی میں آزاد نہ کر۔ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ شکریہ ملک دل محمد صاحب، ملک عمران صاحب، ملک عرفان صاحب۔ نہ رب دئی۔ اناواں دے قاتل انا مار دیندن، نگاہاں دی غیرت حیا مار دیندن۔ او بڑے اوکھے دور اچ حیاتی اے پھسی، جے دشمن توں بچیے بھرا مار دیندن۔ جے دشمن توں بچیے بھرا مار دیندن۔ واہ واہ کلون صاحب، ماشاءاللہ۔ دور اچ حیاتی اے پھسی، جے دشمن توں بچیے بھرا مار دیندن۔ مہربانی جی۔ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ ماشاءاللہ، ملک ظہیر احمد کھوکھر صاحب، ملک رمضان کھوکھر صاحب، ملک صدر کھوکھر صاحب، ماشاءاللہ۔ سائیں، بچے دی فرمائش ہے کہ بچہ سپ دا پالیا، پرکھ نہ کیتی۔ آہا۔ بچہ سپ دا پالیا، پرکھ نہ کیتی۔ میری سوچ دے دائرے تنگ نکلے۔ واہ واہ، واہ واہ۔ بچہ سپ دا پالیا شاہ جی، بچہ سپ دا پالیا، پرکھ نہ کیتی۔ اچھا۔ میری سوچ دے دائرے تنگ نکلے۔ تنگ نکلے۔ اوندے عین شباب تے جوبن وچ ہک رنگ چوں سو سو رنگ نکلے۔ رنگ نکلے۔ بچہ سپ دا پالیا، پرکھ نہ کیتی۔ واہ واہ۔ میری سوچ دے دائرے تنگ نکلے۔ اوندے عین شباب تے جوبن وچ ہک رنگ چوں سو سو رنگ نکلے تے کنڈے سمجھ کے قاسم ٹریا وتیوں۔ واہ واہ، واہ واہ۔ کنڈے، حالانکہ او تاں اتنا وڈا ہو گیا کہ لڑک کے ڈنگ مریندا ہئی۔ کنڈے سمجھ کے قاسم ٹریا وتیوں۔ میرے جذبے کچ دی ونگ نکلے۔ اچھا۔ او ڈٹھا جدن پھرول کے تلیاں نوں، اسے مشکی نانگ دے ڈنگ نکلے۔ اسے مشکی نانگ دے ڈنگ نکلے۔ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ کردار دی ونڈ توں کنڈ ہو گئی، ضد کیتی سنگت ونجی گئی۔ واہ واہ، واہ واہ۔ ہن کیہڑا کیہڑا دوہڑا سندا بیٹھا ہے؟ وت میں دوبارہ آہندا پیا۔ کردار دی ونڈ توں کنڈ ہو گئی، ضد کیتی سنگت ونجی گئی۔ بچپن توں سانجھ محبتاں دی شودی روسیاں ہیٹھ دبی گئی۔ واہ واہ۔ ڈھٹھی دوواں دے سر توں سنگت دی پگ۔ اچھا۔ بدنامیاں نال چری گئی۔ واہ واہ۔ میرے گل وچ قاسم لٹکی رہی، اوہدے قدماں وچ لتڑی۔ اوہدے قدماں وچ لتڑی گئی۔ کیا کہنے کلوان صاحب، ماشاءاللہ۔ اور پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ آہا ہا ہا۔ پگ نال ہنڈائی اے زندگی۔ زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ اور ساڈے بارے قاسم ملک توں پچھ۔ اچھا۔ اساں کداں صرفائی اے زندگی۔ ہا دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے۔ راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ اک دفعہ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ اس آکھیا تیری سنگت دے صدقے کل لگدے، پراں بکل مار کھلوندے نے۔ اچھا۔ تیری سنگت دے صدقے کل لگدے۔ واہ واہ۔ پراں بکل مار کھلوندے نے۔ کھلوندے نے۔ ہن بخت بیلی رل کے قاسم میری شکل وسار کھلوندے نے۔ ساڈے اجڑن دا بس ذکر ہوندا ہے، بندے جس تھاں چار کھلوندے نے۔ اوئے آئے کتے پلے ہوئے ساڈے ٹکراں تے، اے وی روک بازار۔ اے وی روک بازار کھلوندے نے۔ واہ واہ، اک دفعہ زوردار تاڑی۔ سائیں، سنگ ترٹن دا درد ضرور ہوندا ہے۔ واہ واہ۔ گھٹ صبر دے آخر بھر ونجنا ہے۔ بھر ونجنا ہے۔ نہ اس بے درد نوں خط لکھنا ہے، نہ اس ہرجائی دے گھر ونجنا ہے۔ اچھا۔ تے اساں دل نوں ایہہ سمجھا چھڈیا ہے کہ ہر ستم تے حوصلہ کر ونجنا ہے۔ اچھا۔ جے اوندی نکھڑ کے قاسم نبھدی پئی ہے، بھلا اساں کوئی پھٹ کے مر ونجنا ہے۔ بھلا اساں کوئی پھٹ کے مر ونجنا ہے۔ زوردار تاڑیاں جی، زوردار تاڑیاں۔ توں وی رب دے حکم دا پابند ہوسیں، تائیں یاد بھلا نوں سکدا۔ تیرا ٹھیک ہے قاسم فرض جو ہویا، اوندی گل پرتا نوں سکدا۔ پر تیری منت کرینا اج ٹل ونج۔ واہ واہ، واہ واہ۔ فرض نبھا نوں سکدا۔ اچھا۔ او کل رات نوں بانگاں دو دے لئیں، اج بانگ چکا نوں۔ اج بانگ چکا نوں سکدا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اس آکھیا، مسئلہ تیرا کی ہے؟ آہندا، مسئلہ ہور کجھ وی نہیں ہے۔ آ تیری بانگ تے کھڑک توں اچن چیتی میرے سجن بیدار ہو ونجنا ہے۔ واہ واہ۔ اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا ہے۔ اچھا۔ ساڈے سامنے جدن جدائیاں دا راوی قاسم تار ہو ونجنا ہے، میں مان تے روندیاں رہ ونجنا ہے، او جاگ کے پار ہو۔